کہ دنیا دے میلے لگ دے راسن بہارا ہوسن اسا نہ ہوسوں وقت چہرے بدلدا راسے ہزارہ ہوسن اسا نہ ہوسوں جداں وی ہجرت دی رت سور سے مکین بدل سن مکان اپنے مکین ہوسن مکان ہوسن دیوارہ ہوسن اسا نہ ہوسوں کتھیں میرے کوٹ تا گھوٹ پیر فرید سنگ بھی فرمیندن گزریا ویلا حسن کھلن دا آیا فرید وقت چلن دا سکوں ہک گال سمجھ چا ونجے ہا زندگی سب تو وڈا دھوکا ہے اور موت سب تو وڈی حقیقت ہے اساں زندگی کو حقیقت سمجھے ودوں تے موت کو دھوکا سمجھے ودوں لیکن زندگی سب تو وڈا دھوکا ہے تے موت سب تو وڈی حقیقت ہے کاش ساکو یہ ہک گال سمجھ جا ونیا یہ دنیا جدا تھیمن واسطے بڑی ہے زندگی تو وڈی کوئی بے وفا چیز کے نہیں ساری زندگی دی ادھی عمر نفرت تے دشمنی کریندے گزر ویندی ہے ونیو قبرستان ونیو شہر خاموشاں ونیو قبرستان دا منظر دیکھو اتھاں تخت نشین بھی خاموشن اتھاں وقت بادشاہ بھی خاموشن اتھاں روشن چہرے بھی خاموشن اتھاں خوبصورت جوانیاں بھی خاموشن اتھاں دشمنی بھی خاموش ہے اتھاں محبت بھی خاموش ہے قبر دی ایک موری تے ونیو انہیں کو روان تے پوچھو تاکو کیا دی ضرورت ہے تو ہر قبر جو آواز ہم سے ساکو فقط دعا دی ضرورت ہے انہیں کو پوچھو اپنا آوے یا پرایا آوے وہ اکثر وڈے تو وڈا دشمن بھی ہوئے نا ہوں کوئی میری قبر تے گھننا ہوں کو ایک دفعہ میری قبر تے میری بخشش دی دعا تکر ان دنیا جھیک بے کو بد دعا دیون والے ان زندگی جھیک بے دے خلاف نفرت رکھن والے قبرستان منیو نہ اتھاں دشمنی دا ہوش ہے نہ اتھاں نفرت دا ہوش ہے ساری زندگی دی ادھی عمر دشمنی کریندے گزر ویندی اج دیکھو سارے شہر ہوون یا دیہات ہوون اج دیکھو سا نفرت دی آگ جلدے پہ ساکو ہیک بدے چہرے نہیں بھمدے ساکو ہیک بدے شکلاں نہیں بھمدیاں دنیا دے چیزیں دی خاطر میری اگوں میں خود ڈٹھیں جو سکا پیو اپنے پتر تے ایف آئی آر کٹوائی کھڑے پتر اپنے پیو کو ڈھکوائی کھڑے بھیری بھراویں کو ڈھکوائی کھڑے بھرا بھیری تے پرچا کری کھڑے یہ دنیا دی زمینیں دی خاطر یہ دنیا دی جدادیں دی خاطر یہ دنیا دے رولیں دے واسطے کے تک چاہتے ویسو خدا دی قسم سارے شہر تا پہلے نفرت دی آگ جلدے ہن لیکن سارے دیہات بھی نفرت دی آگ جلدے پن یہ دیہات آج تو کچھ سال پہلے تھا ہم بزرگ بیٹھے آج تو کچھ سال پہلے انہیں کو یاد ہو سے سارے دیہاتیں رشتیں دا حیائی ہوندا ہا ادب بھی ہوندا ہا رکھ رکھاؤ بھی ہوندا ہا لیکن آج مشرق رو گھنتے مغرب تک جتھاں ہی ونیو نفرت دی آگے نفرت اصل دیہاتی نفرت دی آگ جلدے پن ساکو نہ ہیک بدے چہرے بھمدن نہ ساکو ہیک بدے شکلہ بھمدن کاش ساکو یہ گال سمجھ چاہ منیا جو اے زندگی جدا تھی من واسطے بڑی ہے شاکر شجابادی تھا نصیحت کریں دے انسان نہ جسم تیری نہ جان تیری اے تڑکا رب رحمان دائے نہ جسم تیری نہ جان تیری اے تڑکا رب رحمان دائے اندے حکم بغیر تو بے بسائیں اے فیصلہ پڑھ قرآن دائے میرے جسم تے میری مرضی ہے اے وہم گمان انسان دائے تیری روح شاکر مالک دی تیرا ڈھانچہ قبرستان دائے اے روح مالک دیے ڈھانچہ قبرستان دائے تو خدا را اپنے دل چ اے نفرت دے پتیں کو ختم کرو اپنے دل کو نفرت تو پاک کرو اپنے دل کو نفرت کو پاک کرو اے خاندانی دشمنیاں منتقل نہ کرو اپنے دل چ نفرت دے بتیں کو ہٹاؤ